السلام علیکم جہان مشتاق کے ناظرین کو میرا سلام پجے اج تھوڑے سامنے جرنا ایک خدا داد صلاحیت نال مزین جرنا چھوٹا جہاں ہیرا پیش کرنے پیسے تو ساروں کو بتائے جو بھی موسیقی زندگی دی علامات ہے اور این شہزادے دا نام ہے جلال صابری نسل در نسل موسیقی نال محبت کرانا دے اور اللہ تعالیٰ دی ونڈ اے جو بھی اللہ تعالیٰ نے ای خاندان دے وچ رہنا اے بلا ایک ہیرا پیدا کیتے امید ہے جو بھی انشاءاللہ جرنا اے اپنے والدین دی اپنے پیو ڈاڑے دی جرنا ای فن کو اگتے ٹرے سے موسیقی زندگی دی علامت اور موسیقی دے بغیر زندگی بے رونق پہلے ای جوان کو اپا کچھ سن گندے سوالیں تے باتیں کہیں کر دیا ٹھیک ہے السلام علیکم مقالہ صابری دا پترا جلال صابری جلال آج سب کچھ رہنا پہلے کہ یہ جگہ من سنو اصل تک یاد رکھوں جی میں نہ ٹھر ونجا تے لینا تو اصل جو ٹھر دے بیٹے سے او چاش پڑا سکوں ٹھر ونجا تے نا تو ٹھر ونجا تے نا تم کوئی ایسی چیز پلئی آئی نیوی لاندھا ساڈے ہاتھ کوئی ایسا جادو کی تئی کوئی ایسا جادو کی تئی حکمن تو نیوی سردا ایک تیڑا خفتراں دے بھول ویندے گھر تا چیتا ایک تیڑا خفتراں دے بھول ویندے گھر دا چیتا تو سکدا سمن ڈولا تو سکدا سمن ڈولا اس تنگا اپنے ساتھ کوئی ایسا چیز پلئی آئی نیوی لاندھا ساڈے ہاں زبردست ماشاءاللہ کئی دن لمٹ چاہتے ہیں السلام علیکم دوستو، میرے بھراو، میرے سجنوں، میرے ہاں دے گوشے، میرے ہاں دے پتو طارق صاحب دا سلام قبول تھی ویسے ہی اج اساں اپنے ہمسائیں کنے بیٹھے ہیں. ساڈا ایک ہیڈ ماسٹر ہیں مشتاق احمد، سارے ہمسائیں بلوچ ہیں، اللہ انہوں کو عزتاں دے. اج اساں انہیں کنے تشریف کہنے آئے ہیں، سب کو یاد کیتے نے تے سجن کو سننے پہ ہیں. ٹھر ونجا تیرے نا تو ٹھر ونجا تیرے نا تو سانو کئی شے ڈھول پلئی نیوی لہندا ساڈے ہاں تو ٹھر ونجا تیرے نا تو ٹھر ونجا تیرے نا تو سانو کئی شے جھول پلئی نیوی لہندا ساڈے ہاں تو ٹھر ونجا تیرے نا تو کوئی ایسا جادو کی تئی اکا من تو نے وسردا کوئی ایسا جادو کی تئی اکا من تو نے وسردا ہک تیڑا خفت رہندے بھول ویندے چیتا گھر دا ہک تیڑا خفت رہندے بھول ویندے چیتا گھر دا تو سکھ دا سمن ڈھولا اسا تنگ ہاں اپنے ساتھوں سانو کئی شے جھول پلئی نیوی لاندھا ساڈے ہاں تو ٹھر ونجا تیرے نا تو ٹھر ونجا تیرے نا تو سانو کئی شے جھول پلئی نیوی لاندھا ساڈے ہاں تو سانو کئی شے جھول پلئی نیوی لاندھا ساڈے ہاں تو ٹھر ونجا تیرے نا تو ٹھر ونجا تیرے نا تو سانو کئی شے جھول پلئی نیوی لاندھا ساڈے ہاں تو نیوی لاندھا ساڈے ہاں تو ویسے بلکہ تعارف کی ضرورت ہے تساں بولے سو میں تساں بولو یا میں بولا تساں بولو چا والوں نے بات جلال صابری 1 2 3 گو. توجہ سائیں پنل خان کنوں سسی کنوں پنل خان روستے گئے
تو سسی نے پچھو خان کو کیا کہ ذرا توجہ کرو سو جی جلال سے نارس گانا پرایا ویدے تے تیرا وسدا رہے مکران گانا تیری ہو کرواں میں ان رول دی یہ کہن گے جگے دے دان کھانا مسئلہ رب نوے او مینوں دسی جاویں تے میرا مک جا رون قرآن گانا سردار جو چنگیاں نوں گل لاویں دامندیاں کدھر نوں جان کھانا ماشاء جن کی پیار ابھی آ مثال ایک آئٹم وہ کر گئے सुंदर मुख दिखदा हुक दिया मिल सावली जारी वे हुक दिया मिल सावली यारी वे मेरे रो रो चीख पुकार वे मेरे रो रो चीख पुकार वे हुक दिया मिल सावली यारी वे मेरी जिंदड़ी ओई उदास वे मेरा सांवल आस ना पास वे मेरी जिंदड़ी ओई उदास वे मेरा सांवल आस ना पास वे जे मिलना चार कार वे जे मिलना चार कार वे वो कदिया मिल सांवल यार वे सांवल यार वे सांवल यार वे بعض في كشف تصاميم كده كانت يستزيد نيلي أجرك نيتي ونيلي أجرك وهي جاتي وهي تعمل أوبلي باوز سادي ثقافة يا رسول جی اینڈ کرنا نا نال واہ واہ کر کے تاکہ واہ سی تاکہ اسے اینڈ تھی ونے تے پتہ لگ ونے پہ اینڈ تھی بس آج